والله يدعو إلى دار السلام من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما قال الله تبارك وتعالى في مقام آخر يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون وقال النبي صلى الله عليه وسلم من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه اللهم صل وسلم على نبينا محمد رب زدني علما اللهم رب زدني عملا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي وورونك ماہ رمضان دیا اس اللہ دے مہمان دیا لگا آندہ رب دا پرونا جی لگا آندہ رب دا پرونا جی پھر قسمتان دے نال آنا جی لٹو رحمتاں پروردگار دیاں واوا رونق ماہ رمضان دیاں اس اللہ دے مہمان دیاں ایتا رحمت والا مہینہ جی جیتا رحمت والا مہینہ ہے جویں انگوٹھی تے وچ نگینا ہے اوے دل مومنان دے پر نور ہوئے خوشیاں دے نال مسرور ہوئے پڑھ پڑھ کے آیتاں قرآن دیاں واوا رونق ماہ رمضان دیاں اس اللہ دے مہمان دیاں ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے انگنت لا تعداد درود و سلام سید الاولین والآخرین
امام المجاہدین والمتقین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، میرے ٹھاڈے دلاں دی بہار پوری کائنات سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکت واسطے حضرات اللہ پاک دا بڑا احسان، اس مالک دا بڑا ہی فضل اور اللہ دا بڑا کرم ہے کہ جس خالق و مالک نے بر وقت جمعۃ المبارک واسطے مسجد اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میں اللہ دے کولوں دعا کرانگا اللہ اج دی ساڈی بر وقت حاضری اپنی بارگاہ اندر قبول و منظور فرما کے مولا ذریعہ نجات اور باعث جنت بنا۔ حضرات آج 1 اپریل ہے، تقریباً انشاءاللہ اللہ دی رحمت دے نال اس مالک دے فضل اور کرم دے نال انشاءاللہ 3 اپریل دا پہلا روزہ ہوئے گا، پرسوں دا انشاءاللہ پہلا روزہ ہوئے گا۔ مبارکباد دے حقدار نے وہ لوگ، قسمتاں والے نے، مقدراں والے نے، بھاگاں والے نے، نصیبیاں والا نے کہ جنہاں دی زندگی دے اندر ایک بار پھر رمضان دا مہینہ آ رہا ہے۔ حضرات کئی ایسے ساڈے دوست احباب، عزیز و اقارب، رشتہ دار، والدین، ساڈیاں اولاداں دے اندروں کئی ایسے جڑے پچھلے سال رمضان اندر زندہ سن، ساڈے نال روزے رکھے، سیریاں کیتیاں، افطاریاں کیتیاں، لیکن ہن وہ چہرے نظر نہیں آ رہے، ہمیش واسطے دنیا چھڈ کے اللہ پاک نو پیارے ہو گئے نے۔ دعا کرو جتنے مواحد مسلمان دنیا تو چلے گئے اللہ سب دیاں قبراں نو جنت دا باغ بنائے، اور آ جڑا رمضان دا مہینہ آ رہا وے اللہ پاک اس مہینے دی قدر کرن دی سانو توفیق عطا فرمائے، اور صحیح معنیاں دے اندر اللہ سانو اس رمضان دیاں رحمتاں اور برکتاں نو سمیٹن دی توفیق عطا فرمائے۔ حضرات اسی اپنے اس رمضان نو کیویں قیمتی بنائیے، کیویں رمضان دیاں رحمتاں اور برکتاں لٹیے، کیڑے او ضروری کم نے کہ جڑے کم اسی دنیا تے کریے، اس مہینے اندر کم کریے تے اے مہینہ ساڈے واسطے باعث برکت بن جائے، باعث رحمت بن جائے، اسی دیاں جناب رحمتاں برکتاں تو اسی مستفید ہو جائیے۔ آؤ میں انشاءاللہ تعالی 2-4 وہ عمل بیان کرنا چاہنا کہ جڑے عمل رمضان اندر کرنے ضروری نے، جڑا بندہ عمل کرے گا اللہ پاک اس بندے نو رمضان دیاں رحمتاں نصیب کرے گا، رمضان دیاں برکتاں نصیب کرے گا۔ میں دعا بھی کرانگا، مل کے آمین کہو یا اللہ اے رمضان جڑا آ رہا وے اللہ ایدے روزے رکھن دی توفیق عطا فرما، یا اللہ رمضان دیاں رحمتاں برکتاں نو سمیٹن دی توفیق عطا فرما۔ اللہ پاک دا قرآن سننا، کائنات دے رب نے اپنے قرآن اندر اعلان فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ تعالیٰ نے اپنے قرآن اندر اعلان فرمایا، سننا اللہ دے قرآن دا ترجمہ، کائنات دے رب نے ایمان والیاں نو مخاطب کر کے اعلان کیتا، او میرے ایمان والے، میرے مومن بندیو، میرے تے ایمان لے کے آن والے میرے مومنین دی جماعت نو اللہ پاک نے مخاطب فرمایا، کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ
اللہ پاک نے فرمایا ایمان والیو میں تھوڑے تے رمضان دے روزیاں نو فرض کر دیتا وے رمضان دے روزیاں نو تھوڑے تے فرض کیتا وے اور اے بھی ایک بات سن لو صرف تھوڑے تے رمضان دے روزے فرض نہیں صرف تھوڑے تے رمضان دے روزے فرض نہیں بلکہ تھوڑیاں تو پہلیاں امتاں تے بھی رمضان دے روزے فرض سن تھوڑے تو پہلے لوگاں تے بھی رمضان دے روزے فرض سن یا اللہ اے بندے پوچھ دینی اگر اسی رمضان دے روزے رکھاں گے مالکا اگر اسی رمضان دے روزے رکھاں گے اللہ رمضان دے مہینے دا اہتمام کران گے اللہ انہاں فرضی روزیاں نو اسی پورا کران گے یا اللہ سانو ملے گا کی اللہ جی سانو عطا کی کرو گے اللہ سانو انعامات کیڑے دو گے مالکا سانو فائدہ کی ہوئے گا اوے رب دا قرآن کہہ رہا لعلکم اللہ پاک آندے نے جڑا بندہ رمضان دے روزے رکھے گا وہ متقی بن جائے گا پرہیزگار بن جائے گا وہ بندہ رب دا عاجز انکسار بندہ بن جائے گا جڑا بندہ رمضان دے روزے رکھے گا رب کو ڈرن والا بنے گا وہ دے دل دے اندر رب دا خوف آئے گا وہ دے دل دے اندر اللہ دی خشیت آئے گی یا اللہ جڑے بندے تیرے کو ڈرن گے مالکا جڑے بندے متقی ہو جان گے اللہ جڑے بندے پرہیزگار بن جان گے پھر اللہ جی اونا لوگاں نو عطا کی کرو گے اللہ جی اونا لوگاں تے انعامات کیڑے کرو گے میرے مالک نے اعلان فرمایا انا اکرمکم عند اللہ اتقاکم اللہ پاک نے فرمایا لوگو جدو بندہ رمضان دے روزے رکھے گا جدو بندہ رمضان دے مہینے دے روزے رکھے گا اے بندہ متقی بن جائے گا پرہیزگار بن جائے گا تے اللہ پاک دا اعلان کیا ہے ان اکرمکم عند اللہ اتقاکم اللہ پاک فرماندے نے لوگو میرے نزدیک سب تو زیادہ عزت والے متقی بندے نے اگر چاہتے ہو عزت مل جائے دنیا اندر بھی شان مل جائے قیامت والے دن بھی عزت مل جائے اے رمضان دے روزے رکھو اللہ پاک دے نزدیک میریاں تیریاں شاناں بن جان گیاں اللہ دے نزدیک میریاں تیریاں عزتاں بن جان گیاں اللہ پاک دے ہاں میرا تیرا مقام بن جائے گا اوے لوگوں میں اور تسی آنے شاید عزت دنیا دے مال اندر ہے عزت دنیا دی بینک بیلنس اندر ہے عزت دنیا دیاں ملاں کارخانے اندر ہے عزت دنیا دے بنگلے تے کوٹھیاں اندر ہے نہیں عزت دنیا دے پلاٹاں اندر نہیں عزت دنیا دے بینک بیلنس اندر نہیں عزت دنیا دے مال و متاع اندر نہیں عزت دنیا دے کارخانے ملاں اندر نہیں آ رمضان دے مہینے دے روزے رکھ تو متقی بن جائے گا متقی بندے اللہ دے ہاں سب تو زیادہ عزت والے نے اگر عزتاں لینیاں چاہتے ہو مقام لینا چاہتے ہو بلندیاں تے مرتبے لینا چاہتے ہو رمضان دے روزے رکھ لو اگے بھی اللہ پاک دا قرآن سننا میرے مالک نے جنت بنائی ہے جنت اندر دودھ دیاں نہراں چلا دیتیاں جنت دے اندر شہد دیاں نہراں چلا دیتیاں جنت دے اندر شراب دیاں نہراں چلا دیتیاں جنت دے اندر اللہ پاک نے بڑیاں نعمتاں رکھیاں نے یا اللہ اے جنت کنا لوکاں واسطے تیار کیتی ہے مالکا جنت دیاں نہراں کنے واسطے تیار کیتیاں نے اے جنت دے اندر دودھ تے شراب تے شہد دیاں نہراں اللہ جی کنا لوکاں واسطے تیار کیتیاں تے رب دا قرآن اعلان کر رہا ہے اعدت للمتقین اللہ
اللہ پاک آندے نے میں اپنے متقی لوگاں واسطے تیار کیتیاں نے پرہیزگار لوگاں واسطے جنت تیار کیتی ہے اے جنت دیاں لے نعمتاں میں اپنے کولوں ڈن والیاں واسطے تیار کیتیاں نے اوے لوگو جڑا بندہ رب کولوں ڈرے گا اے دے دل دے اندر اللہ دا خوف آئے گا حضرات اللہ پاک اپنی نعمتاں والی جنت دا وارث بنان گے اللہ پاک ایسے بندے نو عزتاں عطا کرن گے روزہ رکھن نال بندہ متقی بندا ہے تے متقی جنت دے وارث نے متقی اللہ پاک دے ہاں سب تو زیادہ معزز نے آؤ لوگو اگلی بات بھی سننا جڑا بندہ رمضان دے روزے رکھے گا جڑا بندہ رمضان دے مہینے دی قدر کرے گا میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا فتنۃ الرجل فی اہلہ و مالہ فرمایا بندے دے اہل و عیال بھی بندے واسطے فتنہ بن سکتے نے بندے دا مال بھی دے واسطے فتنہ بن سکتا ہے روپے پیسے بھی دے واسطے فتنہ بن سکتے نے انہاں فتنیاں تو اگر بچنا چاہنا میں اگر اولاد دے فتنے تو بچنا چاہنا میں اگر مال دے فتنے تو بچنا چاہنا میں اللہ پاک جنہاں نو دولتاں عطا کردا وے رب کولو دعا کریا کر اللہ پاک جڑی دولت دیتی وے مال کا چھائی دے کماں تے خرچ کرن دی توفیق دے ورنہ دولت منداں دیاں دولتاں شراباں کباباں دیاں مجلساں تے خارج ہوندیاں نے حضرات گانے گان تے بجانے تے ڈرامیاں تے میوزک تے خرچ ہوندیاں نے اللہ دی نافرمانی شراباں تے جناب جویاں تے خرچ ہو جاندیاں نے اے بندے دا مال بندے واسطے فتنہ بن جاندا وے اولاد بھی فتنہ ہوندی ہے اولاد اگر نافرمان بن جائے باپ نو دنیا آخرت تے جناب ذلیل کروا دیندی ہے اولاد اگر نافرمان بن جائے حضرات ماپیاں نو جیل دیاں کال کوٹھنیاں وخا دیندی ہے اگر اولاد نیک بنے اگر اولاد ماپیاں دی تابع دار ہووے اگر اولاد ماپیاں دی خدمت گزار ہووے اولاد ماپیاں نو مکے مدینے دی سیر کروا دیندی ہے اگر اولاد بندے دی نافرمان نکل آئے بندہ اولاد دی وجہ تو جیلان دیاں سلاخاں اندر بھی چلا جاندہ بھی اگر اولاد دے فتنے تو بچنا ہے اگر مال دے فتنے تو بچنا ہے نبی پاک نے دو کم دسینے جڑا بندہ دنیا تے دو کم کرے گا اللہ پاک مال دے فتنے تو بھی بچان گے میرا مالک اولاد دے فتنے تو بھی بچائے گا کیڑے او دو کم فرمایا یکفر والصلاة والسلام نبی پاک نے فرمایا لوگو جڑا بندہ نماز دی پابندی کرے گا تے رمضان دے روزے رکھے گا جڑا بندہ روزے رکھن والا جڑا بندہ نماز دیاں پابندیاں کرن والا اللہ پاک اس بندے نو اولاد دے فتنے تو بھی بچا لین گے اور اللہ پاک مال دے فتنے تو بھی بچا لین گے اگر چاہتے ہو نا اولاد نیک بن جائے اگر چاہتے ہو نا ساری دولت ساڑھے واسطے وبائل جان نہ بنے ساڑھا مال ساڑھے واسطے فتنہ نہ بن جائے پھر رمضان دے روزے رکھو اے رمضان دے مہینے دی قدر کرو رمضان دے مہینے دا احترام کرو رمضان دے روزے تے نماز دی پابندی کرو نماز دے حوالے نال ایک ہی بات کرانگا لوگو جس بندے کو نماز نہیں وہ بندہ دنیا دا کنگال انسان ہے جس بندے کو نماز نہیں اس تو زیادہ ماڑا بندہ کوئی نہیں اس تو زیادہ کنگال بندہ کوئی نہیں اس تو زیادہ دنیا تے مفلس بندہ کوئی نہیں جس بندے کو مال نہیں تیرے کو جتنے مرضی پلاٹ نہیں جتنا مرضی بینک بیلنس ہے جتنی مرضی دولتاں نہیں جتنی مرضی اعلیٰ گڈی دا مالک ہیں جتنے مرضی تیرے کو بنگلے تے کوٹھیاں نہیں جتنا مرضی تیرے کو بزنس ہے اگر تیرے کو نماز دی دولت نہیں سمجھ تیرے کول کچھ بھی نہیں اگر نماز دا خزانہ نہیں سمجھ تیرے کول کچھ بھی نہیں اگر نماز والی دولت کوئی نہیں سمجھ تو دنیا دا کنگال انسان ہے پھر میں انج بھی کہاں گا دس بے نمازاں
تیرے کی پلے آ جانا تو قبر وچ 3-4 فٹ تھلے آ قبر ہنیری وچ رہنا تو کلے آ ساتھ کسے دینا نہیں سن او بے نمازا کن لگا کے پھر نہ آکھیں اتھے وقت گوا کے ایک دن حساب دینا اللہ نو جا کے ساتھ کسے دینا نہیں جڑا بندہ رمضان دے روزے رکھے گا متقی بن جائے گا میں تینوں ایک متقی بندے دا تعارف کراما حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ جنگلاں اندر جا رہی چل دیاں ایک جگہ تے پڑاؤ کیتا کھانا کھان لگے نے ویکھیا ایک بندہ بکریاں چاردا پیا وی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اس بندے نو آواز دیتی یار آ جا سی کھانا کھان لگے ساڑھے نال آ کے تم بھی کھانا کھا لے اے بندہ آندہ نہیں جی میں کھانا کوئی نہیں کھانا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ پھر آندے نے یار آ جا کوئی گل نہیں آ کے کھانا کھا لے اے بکریاں چارن والا آندہ میں کھانا کوئی نہیں کھانا نبی دے صحابی اصرار کری جا رہے او انکار کری جا رہے آخر او بندہ آندہ جی میں تے روزہ رکھیا ہویا وے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دے دل اندر بات آئی یار عرب دی گرمی بھی بہت زیادہ عرب دی گرمی بھی بہت سخت اور اے بندہ جنگلاں اندر پہاڑاں تے بکریاں چاردہ پھردہ بھی روزہ رکھیا ہویا پھر رمضان دا مہینہ بھی کوئی نہیں رمضان دے فرض روزے بھی کوئی نہیں اس بندے نے نفلی روزہ رکھیا بڑا متقی بندہ لگدا بھی بڑا پرہیزگار لگدا ہے بڑا جناب اللہ کو ڈرن والا لگدا ہے حضرات اج میرا ٹھوڑا حال کی وی ساڑھے مسلمانہ دا کی حال اے جنگلاں اندر بکریاں چارن والا نفلی روزہ رکھی پھردا وی اسی فرضی دی پرواہ نہیں کرتے اسی فرضی روزے دی فکر نہیں کرتے ایسیاں تھلے بیٹھ کے بھی روزے چھڑی جانے حضرات ویلے رہ کے بھی روزے چھڑی جانے پکھیاں تھلے بیٹھ کے بھی روزے دی پرواہ نہیں کرتے اے نے او لوگ متقی لوگ جنہاں نو جنت دیاں فکران نے جنہاں دے دلان در رب دے ڈر نے چار دے بکریاں پہ نے نفلی روزے رکھے ہوئے نے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آندے نے یار بڑا متقی بندہ وے بڑا پرہیزگار لگدا وے جنہیں نفلی روزہ رکھیا ہویا وے دے ایمان نو ذرا میں چیک تے کرانا ذرا میں ادا تقوی تے ویکھانا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اس بندے نو کیا یار انج کر اسی مسافر ہاں لمبے سفر تے جا رہے ہیں ایک بکری سانو دے ساڑھے کو کھان پین دا سامان کم ہے یہ آندہ نہیں جی بکری میں نہیں دے سکتا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آندے نے یار کوئی گل نہیں اسی مسافر بندے ہیں تیرے واسطے دعاواں کرانگے ایک بکری سانو دے دے اے بندہ بکریاں چارن والا آندہ نہیں جی نہیں میں بکری کوئی نہیں دینی حضرات حضرت عبداللہ بن عمر آندے نے یار بکری دے پیسے بھی لے لے بکری دے پیسے بھی لے لاؤ ایک بکری سانو دے دے یہ آندہ نہیں جی نہیں میں بکری کوئی نہیں دے سکتا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آندے نہیں یار بکری کیوں نہیں دندا ایک بکری دے دینا سی مسافر بندے یہ آندہ جی میں بکریاں دا مالک کوئی نہیں میں تے کسے کو نوکریاں کردہ پیاواں میں تے کسے کو ملازمتاں کردہ پیاواں حضرات میرے پیغمبر دے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اس بندے نو آندے نے انج کرنا اپنے مالک نو جا کے بہانہ لگا دی اپنے مالک نو جا کے گل سنا دی اپنے مالک نو جا کے کہہ دی میں جنگلاں اندر نکل گیا سا میں جنگلاں تے پہاڑاں اندر چلا گیا ایک بکری گم ہو گئی ایک بکری گم ہو گئی انہوں جا کے کوئی گل سنا دی اے بکریاں دا چرواہا اے دے دل دے اندر کتنا رب دا
دا ڈر، دے دل دے اندر کتنا رب دا خوف، انہیں جڑا جواب دیتا خدا دی قسم سونے دے پانی دے نال لکھن دے قابل، اے بات اج اگر کسے بھی جناب ساڈے دل دے اندر بھی بیٹھ جائے، اے بات اج اگر ساڈے دل دے اندر بھی بیٹھ جائے، کدے کوئی بندہ رب دی مخالفت نہ کرے، کدے کوئی بندہ رب دیاں حداں نو پامال نہ کرے، کدے کوئی بندہ شراب وال نہ جائے، کدے کوئی بندہ جوئے وال نہ جائے، کدے کوئی بندہ ظلم نہ کرے کسے تے، کدے کوئی بندہ کسے تے جھوٹے مقدمے نہ کرائے، کدے کوئی بندہ جناب کسے تے زیادتی نہ کرے، اگر اے بات اج میرے تیرے دل دے اندر بھی بیٹھ جائے، کدے کوئی بندہ رمضان دے روزے نہ چھڑے، کوئی بندہ بے روز نظر نہ آوے، حضرات توجہ کرنا، اس جناب چرواہے نے جڑا جواب دیتا بھی فرمایا این اللہ، اور نبی دے صحابہ اور نبی دے جان نثارو نبی دے غلامو، ذرا مینو اے تے دسو نا، میں اپنے دنیا دے مالک نو گل سنا لواں گا، او میرے تے یقین کر لوے گا، ذرا مینو اے تے دسو نا این اللہ، میرا اللہ کتھے وے، میرا اللہ تے مینو ویندا پیا وے، میں قیامت والے دن جا کے اپنے اللہ نو کی جواب دیاں گا، اے بات اج اگر میرے تیرے دل دے اندر بھی بیٹھ جائے، چوری کرن والا چور اگر سوچے یار اج میں چوری کراں گا، دنیا والے تے مینوں نہیں ویندے، اللہ پاک دی ذات تے ویکھدی پئی ہے، چوری تو بعد آ جائے گا، دنیا دے اندر لوکاں دیاں عزتاں پامال کرن والا، لوکاں دیاں عزتاں نو خاک اندر ملان والا، او اگر اے بات سوچ لوے کہ دنیا والے تے مینوں نہیں ویندے، میرے والدین تے مینوں نہیں ویندے، میرے رشتہ دار تے نہیں ویندے، اج میں منہ کالا کراں گا، برائی تے بدکاری کراں گا، میرا رب تے مینوں ویکھدا پیا، میں اپنے اللہ نو کی جواب دیاں گا، حضرات بندہ برائی تو بعد آ جائے گا، اے نے او لوگ جنہاں نفلی روزے بھی رکھ لے، عرب دی شدید گرمی دے اندر بکریاں چارن والیاں نفلی روزے رکھے نے، او مسلمانوں مینوں تھانوں بھی چاہیے فرضی روزیاں دا اہتمام کریے، فرضی روزیاں دی فکر کریے، حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے جان نثار نبی پاک دے کولوں آ کے سوال کیتا ینفعنی اللہ بامر، اے اللہ دے نبی ذرا مینوں دسو تے صحیح نہ کیڑا عمل ہے جڑا مینوں فائدہ دے گا، کیڑا عمل ہے جدے نال مینوں فائدے ہون گے، کیڑا عمل ہے جدے نال میں نقصان تو بچ جاواں گا، خساریاں تو بچ جاواں گا، گھاٹیاں تو بچ جاواں گا۔ حضرات لوگو کائنات اندر زندگی گزارن والے ہو، اگر چاہندے ہو مال جان اندر برکتاں ہون، اگر چاہندے ہو گھر بار اندر رحمتاں ہون، اگر چاہندے ہو کاروبار اندروں فائدے ہون، اگر چاہندے ہو تجارت اندروں فائدے ہون، اے میرے نبی دا فرمان سننا، نبی پاک دے صحابی نے آ کے سوال کیتا اے اللہ دے نبی ذرا اے تے دسو نا کیڑا کام میں کہ مینوں فائدہ ہووے، کیڑا کام میں کیڑا عمل ہے کہ مینوں فائدے ہون دے نال، نبی پاک نے فرمایا الصیام فلا مثل لہو، میرے صحابی روزے رکھیا کر، میرے صحابی روزیاں دا اہتمام کریا کر، روزے رکھنا تیرا کام میں اللہ پاک تیرے ہر معاملے اندر تینوں فائدہ ہی فائدہ عطا کرے گا۔ اگر چاہندے ہو نا اسی جڑے کام کرنے ہونا اندر فائدہ ہوئے، کاروبار اندر فائدہ ہوئے، تجارت اندر فائدہ ہوئے، اور پھر روزہ رکھیا کرو، روزہ رکھیا کرو، روزے دے نال اللہ رحمتاں برکتاں عطا کر دینے، صرف روزے رکھن نال آپ بھی اللہ دے نبی دا فرمان سننا، فرمایا ان اللہ وملائکتہ یصلون علی المتسحرین،
نبی پاک نے فرمایا لوگو جڑے بندے روزہ رکھن والے سحریاں کھان والے روزہ رکھن والے انہاں واسطے رب دے نوری ملائکہ دعاواں کر دینے اللہ دے فرشتے دعاواں کر دینے اور جنہاں واسطے رب دے فرشتے دعاواں کرن اللہم اغفر لہو اللہم ارحمہ اللہ دے فرشتے جنہاں واسطے دعاواں کرن کہ یا اللہ انہاں دی بخشش کر دے اللہ انہاں نو برکتاں عطا کر دے یا اللہ انہاں نو رحمتاں عطا کر دے اللہ انہاں دے گھر بار اندر رحمتاں برکتاں عطا کر دے او خدا دی قسم بندہ تے او بڑے مقدراں والا بندہ تے او بڑے بختاں والا بندہ تے او بڑے نصیبیاں والا بندہ تے او بڑے بھاگاں والا جدے واسطے دعا کوئی دنیا دا امام کرے کوئی دنیا دا خطیب کرے کوئی دنیا دا علامہ کرے کوئی دنیا دا مفتی کرے کوئی دنیا دا شیخ الحدیث کرے اوے لوگو اس بندے دی عظمت دی کیا بات اس بندے دے مقدران دی کیا بات اس بندے دے بھاگاں دی کیا بات اور جدے واسطے دعاواں کرن رب دے نوری ملائکہ کرن جڑا بندہ رمضان دے روزے رکھے گا جڑا بندہ سحریاں کرے گا ان اللہ وملائکتہ یصلون علی المتسحرین روزے دار واسطے سحریاں کھان والیاں واسطے اللہ دے فرشتے دعاواں کر دینے پھر جنہاں نو رب دے نوری ملائکہ دیاں دعاواں مل جان اللہ پاک انہاں نو رحمتاں عطا کر دینے گھر بار اندر برکتاں آ جاندیاں نے کاروبار اندر فائدے مل جاندے نے نقصان تو میرا مالک بچا لیندا وے حضرات پہلا کم رمضان دے فرضی روزے رکھنے نے فرضی روزے نہیں چھڑنے فرضی روزہ ایک بھی کوئی نہیں چھڑنا ہاں اگر کوئی بندہ بیمار ہے اگر کوئی بندہ بیماری اندر مبتلا ہوئے وہ بندہ فدیہ دے دے وے اگر پتہ ہے چند دنوں دی بیماری ہے پھر میں ٹھیک ہو سکنا اور رمضان تو بعد روزیاں دی قضائی دے وے اگر کوئی مستقل بیمار ہے وہ بندہ فدیہ ادا کرے فدیہ ادا کرے رمضان دے کسے نو روزے رکھا دے وے یا پھر اتنا خرچہ کسے غریب نو دے دے وے آؤ دوسرا کم رمضان دے اندر کرن والا دوسرا کم پہلا کم تے رمضان دے روزے رکھنے نے نمبر 2 رمضان دے اندر رج رج کے قرآن دیاں تلاوتاں کرنیاں نے رب دے قرآن نو رج رج کے پڑھنا وے ذوق نال شوق نال قرآن دیاں تلاوتاں کرنیاں نبی پاک نے فرمایا لوگو الصیام والقرآن یشفعان للعبد یوم القیامہ فرمایا قیامت والے دن رمضان بھی اللہ دی بارگاہ اندر آ جائے گا قرآن بھی رب دی بارگاہ اندر آ جائے گا یشفعان للعبد یوم القیامہ اوہ رمضان تے قیام نے رمضان تے قرآن نے قیامت والے دن اپنے جناب اسرے جنہیں روزے رکھے جنہیں قرآن دیاں تلاوتاں کی دیاں اپنے اس صاحب دیاں آ کے اللہ کو سفارشاں کرنیاں نے رب دی بارگاہ اندر تیرا وکیل بن جائے گا قرآن تیرا وکیل بن جائے گا رمضان اللہ دی بارگاہ اندر تیرے سفارشی بنن گے قرآن تے رمضان اوہ رب دی بارگاہ ہووے اللہ پاک دی عدالت ہووے جتھے میرے تیرے مال نے کام نہیں آنا جتھے میری تیری اولاد نے کام نہیں آنا جتھے میرے تیرے یار بیلیاں کام نہیں آنا جتھے میرے تیرے بینک بیلنس کام نہیں آنا جتھے میرے تیرے رشتے دار کام نہیں آنا جتھے میری تیری اولاد کام نہیں آنا جتھے میرے تیرے دنیا دے مربیاں کام نہیں آنا آج اگر رمضان دے روزے رکھیں گا رمضان اندر رب دے قرآن دیاں تلاوتاں کریں گا جدو قیامت والے دن ہر کوئی کہے گا رب نفسی اللہ سانو بچا لے مالکا سانو بچا لے رب دے نبی بھی کہن گے رب نفسی اللہ سانو بچا لے ہر
ہر بندے نو آپو اپنی پئی ہوئے گی کسے نو کسے دی فکر نہیں ہوئے گی جڑا بندہ رمضان دے روزے رکھن والا رب دے قرآن دیاں تلاوتاں کرن والا اللہ پاک دی بارگاہ جتھے سورج بھی انسان دے بالکل قریب ہوئے گا سورج اگ ورسا رہا ہوئے گا اج میرے تیرے کولوں دنیا دی گرمی برداشت نہیں ہو رہی اج تے سورج سینکڑوں میل دور ادرا قیامت والے دن سورج بالکل قریب ہوئے گا گرمی دا عالم اے ہوئے گا بندے دے پسینے دے اندروں بندے دے جسم دے اندروں اتنا پسینہ نکلے گا اتنا پسینہ نکلے گا بندہ اپنے پسینے دے اندر ڈبکیاں لے رہا ہوئے گا اپنے پسینے اندر گوتے کھا رہا ہوئے گا ایسے عالم دے اندر ہر بندے نو آپو اپنی پئی ہوئے گی اولاد نو اپنے ماپیاں دی فکر نہیں ہوئے گی ماپیاں نو اپنی اولاد دی فکر نہیں ہوئے گی کوئی کسے دے کام نہیں آئے گا جڑا بندہ رمضان دے روزے رکھن والا قرآن دی تلاوت کرن والا رمضان تے قرآن رب دی عطالت اندر بندے دے سفارشی بن کے آ جان گے رمضان بندے دی وکالت کرے گا قرآن بندے دی وکالت کرے گا اوے رمضان اندر اپنے آپ نو فارغ کر لو کماں تو فارغ کر لو رب دی عبادت واسطے رمضان دے روگے رکھن واسطے 11 مہینے کمائی کیتی ہے نا 11 مہینے کام ہی کیتا وے 11 مہینے محنتیں کیتیاں نے ایک مہینہ فارغ کر کے اپنے رب واسطے روزے رکھ لو رب دے قرآن دیاں تلاوتاں کر لو جڑے بندے نے 11 مہینے نہ کمائی کی تھی ایک مہینے دے نال بھی وہ کوئی بہت امیر نہیں بنے گا آ جاؤ رب وال آ جاؤ اللہ دے قرآن وال آ جاؤ یاری نال قرآن دلا لے تو اپنا ستا نصیب جگا لے تو دن رات قرآن نو پڑھیا کر راضی رب رحمان نو کریا کر پڑھ قرآن تے جنتاں پا لے تو یاری نال قرآن دلا لے تو آؤ نبی پاک دا ایک اور فرمان سناواں میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو جڑا بندہ قرآن دی تلاوت کرن والا جڑا بندہ رمضان دے روزے رکھن والا آج دنیا تے کسے بندے نو کسے چیز دی لوڑ پوے نہ بندہ رب کولو منگدا وے اللہ پاک عطا کر دیندے نے نبی پاک نے فرمایا لوگو جڑا بندہ قرآن پڑھن والا جڑا بندہ قرآن دیاں تلاوتاں کرن والا اللہ پاک قرآن پڑھن والے بندے نو بن منگے عطا کری جاندے نے اے بندہ قرآن پڑھدا وی انہیں رب کولو دعاواں نہیں کیتیاں میرا مالک قرآن دی برکت نال عطا کر دے نے قرآن دی برکت نال ہی لوڑاں تھوڑا پوریاں کر دیندے نے او منگیا کر اپنے رب کولو منگیا وی کر اگر قرآن پڑھے گا رب بھی منگے عطا فرمان گے تائیوں مولانا بڑی پیاری بات کی تھی فرمایا جا منگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب کیوں شرمانا ہے در غیران دے کیوں جانا ہے پڑھو لا الہ الا اللہ خالی ہاتھیاں میں جولی بار دیواں تینو مال اولاد میں سر دیواں تیری ہر مشکل کر حل دیواں پڑھو لا الہ الا اللہ مینو ملن نو لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں تو پھر بھی میرے بوئے اتے آیا نہیں پڑھو لا الہ الا اللہ آخری بات میرا سلام نبی پاک نے فرمایا لوگو حضرات رمضان دے روزے رکھنے نے رب دے قرآن دیاں تلاوتاں کرنیاں نے رمضان اندر کرن والا ایک تیسرا اہم
کم، ایک تیسرا ضروری کم، اللہ دی راہ دا صدقہ خیرات زیادہ تو زیادہ کرنا۔ میرے تیرے نبی رمضان دے اندر اندھیری دی طرح صدقہ کر دے، کیا مطلب آندھی دی طرح صدقہ کر دے، کیا مطلب اوے لوگو جدو ہوا چل دیئے جدو آندھی چل دیئے تسی ویکھیا ہوئے گا ہر چیز آندھی دے اندر اڑ دی جا رہی وے، چھوٹے چھوٹے ذرے آندھی دے اندر اڑ دے جا رہے نے، چھوٹے چھوٹے کاغذ بھی آندھی اندر اڑ دے جا رہے نے۔ نبی پاک دے کول جیڑی بھی چیز ہوندی آندھی دی طرح آپ صدقہ خیرات کر دے، جیڑی بھی چیز آپ دے کول ہوندی میرے نبی ہر چیز رب دی راہ اندر پیش کر دیندے۔ اوے اپنے محلے اندر ویکھی اگر کوئی غریب ہے جناب انہوں راشن لے کے دے تاکہ وہ بھی سہریاں افطاریاں کرن، تیرے رشتے دار اندر کوئی غریب ہے انہاں دا خیال رکھ۔ حضرات جڑا بندہ رب دی راہ اندر مال خرچ کرے گا میرے نبی نے فرمایا اللہم اعطی منفقا، رب دے فرشتے دعاواں کر دینے یا اللہ اے بندہ تیری راہ اندر اپنا مال خرچ کردا وے اللہ انہوں ہور مال عطا کر۔ اوے مولویاں کول دعا کروان جاننا میں، پیران کول دعا کروان جاننا میں، مفتیاں کول دعا کروان جاننا میں، حضرات علامیاں کولوں دعاواں کروان جاننا میں۔ آدرا رب دی راہ اندر مال خرچ کر، میرے مالک دے فرشتے تیرے واسطے دعاواں کرن گے۔ اور نبی پاک نے فرمایا لوگو دعوو مرضاکم بالصدقہ، فرمایا اپنیاں بیماریاں دی علاج صدقہ کر کے کرو۔ کیا مطلب اگر کوئی بیمار ہے رب دی راہ اندر اپنا مال خرچ کرے، اللہ دے رستے اندر اپنا مال خرچ کرے، ایک دن آئے گا میرا مالک بیماریاں تو شفا عطا کر دے گا۔ اور نبی پاک نے فرمایا لوگو الصدقۃ رد البلاء، جڑا بندہ رب دے رستے اندر مال خرچ کرن والا، غریباں تے مال لگان والا، بیوہ عورتاں دا سہارا بنن والا، یتیماں دی کفالت کرن والا، اللہ پاک اس بندے تو آن والیاں بیماریاں انجی دور کر دیندے نے۔ اے دے اتے آن والیاں تنگیاں تے مشکلاں میرا مالک انجی دور کر دیندا وے۔ اگر چاندے ہو اللہ مشکلاں تو بچا لوے، اگر چاندے ہو اللہ پاک بیماریاں تو بچا لوے۔ اوے بیماری آ جائے ہسپتالاں دے تکے بھی تے کھانے نے، بیماری آ جائے ہسپتالاں اندر بھی تے جا کے پیسہ خرچ کرنا ہے، کیوں نہ ہوئے اسی پہلے ہی اپنی روٹین بنا لئیے رب دے راہ اندر مال خرچ کرن دی، اللہ ان جی بیماریاں تو محفوظ کرے گا۔ آخری میرا پیغام نوٹ کرنا، دتا مال تینوں رب جو عطا بندیا انہوں راہ وچ رب دی لٹا بندیا، دتا مال تینوں رب جو عطا بندیا انہوں راہ وچ رب دی لٹا بندیا۔ مال اپنے نو جے تو بچانا چاہنا مال اپنے نو جے تو بچانا چاہنا ہے، بینک رب دی جمع پھر کرا بندیا۔ اگر مال رب دی راہ سے خرچ نہیں کرے گا مال تے سپ بن کے بہ جائیں گا، غریباں یتیماں مسکیناں دا خیال نہیں کریں گا، مسجداں مدرسیاں دا خیال نہیں کریں گا، پھر مال تیرے دا بنا کے گنجا سپ رب نے مال تیرے دا بنا کے گنجا سپ رب نے گل تیرے وچ دینا پھر پا بندیا، جتا مال تینوں رب جو عطا بندیا انہوں راہ وچ رب دی لٹا بندیا۔ اللہ کو دعا ہے اللہ پاک منو تھانو صحیح معنیت دے اندر کتاب و سنت دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرمائے، وما توفیقی الا باللہ، وآخر دعوانا ان الحمدللہ رب